تے معلمین بیٹھے ہوئے وال تساں تقریراں کرو علم والیاں تے وال پتہ لگ سی کہ اللہ دی ذات پاک نے جڑا علم دا ملکہ عطا کیتے نا کئی جاد تے علم کو چھپاونا عقل مندی ہوندے کہیں دوتے علم دکھاونا ہی عقل مندی ہوندے اچھا ہن اتھا ایک جٹا دی گال کراں چاول تو گال سمجھ آوے سی آدھن گوڑی اپنا دے لکا دیکھو ہے تو وجہ کیا ہوندے ان کا مطلب یہ ہوندے بھئی قدر آلے لوگاں دے سامنے چیز کو ظاہر کرو وگرنہ اگر کوئی قدر اللہ کہے نہیں تو تو صحیح میں کرو چیز کو لکا گی نو تاکہ تو جو دے باسو نا خود بے قدرے بن باسو آپ نے فرمایا وہ تو ایسیاں ایسیاں باتاں کرو لوگوں کو پتہ چلے کہ اے جڑا آیا بیٹھے اے ویلا نہیں آیا بیٹھا اے اپنی زبان دے تو قرآن ہی پڑھدا بیٹھے محمد دا فرمان سبحان اللہ اللہ پاک نے مقدس کتاب کیڑی کیڑی چیز